کیتا میرے سامنے نائی محمد دے دل نو تکلیف ہوندی ہے صلی اللہ علیہ وسلم میرے آقا بیٹیاں نال کس قدر پیار کرن والے کس قدر محبتاں کرن والے اے کوئی جنگ بدر ہوئی تے میرے آقا فاتح بدر بن کے واپس تشریف لے آ رہے ہیں ادھر سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے نکاح اندر جو سیدہ رقیہ نے سیدہ رقیہ دی طبیعت علیل ہے سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہ بار بار پوچھ دیا نے عثمان میرے ابو دا تے پتہ کرو عثمان میرے ابو دی خیر خریت لوگوں کی بنے آئے پتہ ہوئی ہے کہ نہیں ہوئی عثمان جاندے نے پتہ کوئی نہیں لگدا پھر آ جاندے نے پھر جاندے نے پھر آ جاندے نے سیدہ رقیہ اپنے ابو دیاں راواں تک دیاں اپنے مال کے حقیقی نو جا ملیاں سیدہ رقیہ دا انتقال ہو جاتا ہے ادھروں نعرہ تکبیر بلند ہوتا ہے صحابہ نعرہ تکبیر بلند کردے مدینے آ رہے ہیں لوگاں نے استقبال کیتا میرے آقا علیہ السلام نو اگوں دی جا کے ملے تے انج لگدا ہے انج نبی دیاں نظراں کسے نو تلاش کر رہیاں نے ایک کہن والا آندا ہے سونیا عرض کردا ہے سونیا انج لگدا ہے جویں تسی عثمان نو تلاش کردے ہو انج لگدا ہے جویں تسی رقیہ دی تلاش اندر تواڈیاں نظراں نے آقا فرماندے نے ہاں میں ویکھ رہا میری رقیہ نہیں آئی میرا عثمان نہیں آیا تے اے عرضاں کردا ہے سونیا رقیہ تے تواڈا انتظار کردی دنیا دا سفر مکا گئی ہے تے عثمان انہاں دے کفن دفن وچ مصروف نے تے میرے آقا علیہ السلام فرماندے نے دلونی علی قبرہا مینوں رقیہ دی قبر تے لے چلو میرے آقا علیہ السلام تشریف لے آئے بیٹی دی قبر تے آئے میرے آقا رو رو کے بیٹی واسطے دعاواں کردے نے اے بیٹیاں اللہ نے نانو کی عظمتاں عطا کی دیاں نے اے بیٹیاں اللہ نے کی مقام عطا کیتا ہے اے نمانیاں چند دن دیاں پرونیاں تیرے کر پیار کریا کرے نانل محبتاں کریا کر بیٹیاں نو سینے لگا کے تے نہ دے سر تے دستے شفقت رکھیا کر میرے آقا علیہ السلام تشریف فرمانے نبی دا ایک یار کول بیٹھا ہے تے ایدہ ایک نکا جا بیٹا آیا چھوٹا جیدہ بیٹا آیا سلسلہ سیادی سی روایتے انہیں اپنے بیٹے نو پکڑیا انہوں چمیا پیار کیتا تے انجا اپنی گودی وچ پٹتے بٹھا لیندہ ہے تھوڑی دیر گزری ایدی بیٹی بھی آ جاندی ہے ایدی تھی بھی آ جاندی ہے انہیں بیٹی نو اوہیں پکڑیا اوہیں تھی نو پکڑیا تے کول بٹھا لیا پیار نہیں کیتا سر تے دستے شفقت نہیں رکھیا تے میرے آقا علیہ السلام نے منظر ویکھیا تے میرے آقا علیہ السلام فرماندے نے اوے میرے بیٹھے آئی میرے ہوندے آئی بیٹیاں دے حق حذف کیتی جاندے ہو میرے بیٹھے آئی نا انصافیاں اولاد دے درمیان کیتی جاندے ہو اے عرضاں کردا سونیا میں کیڑا کوئی زمین ونڈی ہے میں کیڑا کوئی پلاٹ ونڈیا ہے آقا فرماندے نے بیٹے نال پیار کیتا ہی بیٹی نال پیار نہیں ہو کیتا بیٹے نو چومی آئی او دے نال محبتاں کیتی آئی تے بیٹی دے سر تے صحیح ہاتھ بھی نہیں ہو رکھیا میرے آقا علیہ السلام اینی گل بھی برداشت نہیں کیتی کہ اس بندے نے بیٹی نال پیار نہیں کیتا اوے آج بیٹیاں دے حق حذف ہو رہے نے آج بیٹیاں نو جائیداد تو محروم کیتا جا رہے ہے آج بیٹیاں نو انہاں دے جائیداد تو دور کیتا جا رہے ہے تو یہ اگر جائیداد لینی ہو تے اپنے بھراواں والے ویکھ لے بھرا تیرے غریب نے تے بھرا بھی آندے نے بھینا
जे हिस्सा लैनी ते तेरा साडा मरण जीण मुक गया। खबरदार भैन का हिस्सा हड़प करके ना दुनिया तो जाई। बाबा जी धी दा हिक्का, धी दा हिस्सा पुत्र नू दे के ना जाई, अपनी कबर काली ना कर। हिस्सा दे के धीयां नू चला जाएगा, तेरे ते रब भी राजी ते रब दा रसूल भी राजी। जे धीयां दा हिस्सा पुत्रां नू दे के चला जाएगा ते ए ते ओ पुत्र ने, ये ते ओ बेटे ने। धीयां जड़ियां ने आखिर बीमार बाप होवे ते धीयां सांभ लैंदियां ने, बाप लागर होवे धीयां खिदमतां करदियां ने। बाप लाचार भी हो जाए धीयां प्यार करदियां ने। ते पुत्र इंज दे भी वेखे ने असी, बाबे कोलों अंगूठे लवा के बाबे नू घरों बाहर कट देंदे ने। सोशल मीडिया गवाह इस बात का, अंगूठे लवाए ते बाबा हुण फुटपाथां ते रुलदा फिरदा। अंगूठे लवा के बाबा हुण सड़कां ते धक्के खांदा फिरदा। ये ते दुनिया ते सजा मिलनी है, अगे हरे पता नहीं जाके की होना है। बेटियां नाल प्यार कर, बेटियां नाल मुहब्बत कर। आंदे ने